قل ونور الأفلاك الذي صور الكل وقدر الكائنات شهادة أن لا إله إلا الله وحده ونشهد أن محمداً عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا اللهم صل على نبينا وحبينا وأتقانا محمد اللهم صل على من هو أرضانا وأصفانا وأجلانا ومولانا محمد اللهم صل على محمد وعلى آل محمد وأهل محمد جمال محمد وكمال محمد وفكر ذكر عمر محمد اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد الحمد لله اللہ ذو الجلال والاکرام نے سنو انسان بنایا پھر آخر الزمان صلی اللہ علیہ وسلم دی امت دا فرد بنایا
پھر سانوں مسلمان بنایا اور اج الحمدللہ سانوں اپنے گھر دے اندر جمعہ پڑھن دا بھی شرف نصیب فرمایا۔ ساریاں مہربانیاں، سارے تفضلات یہ میرے رب دے، یہ سارے احسانات انعامات، ورنہ بے شمار دنیا ہے۔ اج بھی مسیتاں کو باہر اپنے دندے وچ لگے ہوئے، اور بے شمار دنیا ہے جنہاں نوں اجاں بھی اسلام نصیب نہیں ہوئے۔ تو اللہ دے خاص فضل ہے کہ سانو اس انسان بناون تو بعد مسلمان بنا، اور پھر اپنے گھر دے اندر آون دا بھی موقع عطا فرمایا۔ ہاتھ چھوڑ دیو جی بزرگو، ہاتھ چھوڑ دیو، یہ گوڑے نپ کے نہیں بویندا اللہ دے گھر وچ۔ سبحان اللہ، چھوڑ دیو، ہاتھ چھوڑ دیو۔ کدے غور کرو نا، بڑی حیران کن یہی یہ دنیا ہے، بڑی یہ دا کوئی سر پیر سمجھ نہیں آتا۔ سوچ آلے بندے نو، سوچتا جائے سوچتا جائے، آخر دے اندر سوا حیرت دے کچھ بھی نہیں کہ ہے کیا ہے۔ عجیب یہ زندگی ہے جے دے اندر انسان جب تک جیندا رہندا ہے دنیا دے اندر ہی مصروف رہندا ہے۔ پھر تعجب دی گل ہے کہ جڑا دنیا دے اندر اتنا مصروف تے مستقر کے او دے کول ہی پوچھو نا تے اس وی اے گل ضرور آکھنی ہے کہ جی ایک دن مرنا تے ضرور ہے۔ پھر سمجھ نہیں آتی بھی جدہ ایک دن تو مرنا ضرور ہے تو باہر کے ودا کرنا، کوئی سمجھ نہیں آتی بھی بھائی تو تینوں پتہ ہے مرنا بھی ہے، جواب بھی دیونا ہے، یہ جنت بھی ہے جہنم بھی ہے، پھر تو نسیا کتنے ودا فین تذہبونا۔ یعنی حیرت نہیں ہوتی انسانی رویے تے۔ کمال ہے اللہ نے اے دنیا تے دنیا دی اے زندگی تے زندگی گزارن دے اے سارے سامان دلچسپ بھی بڑے بنائے مگر بے اعتبارے بھی۔ دلچسپ اتنے ہیں کہ انسان لگا ہی رہے دنیا دی کشش دے اندر، بے اعتبارے اتنے ہیں کہ ایک ساتھ ایک لحظے دا بھی یقین کوئی نہیں۔ تو عجب انسان دے اندر زندگی دے اندر آون تو بعد دنیا وچ اس گل نو بھول جاندا ہے کہ اس زندگی دا اختتام بھی ہے۔ شیخ سعدی رحمہ اللہ نے بڑیاں تمثیلاں مثالاں انسان نو سمجھاون واسطے انہاں بڑیاں لکھیاں۔ وہ فرماندے نے ایک مسافر جنگل وچ گزر رہا، پیدل جا رہا ہے، اس نو کچھ محسوس ہویا کہ میرے پیچھے بھی کوئی ایستا ایستا چل رہا ہے۔ جنگل دی سکی شاخاں سکے پتے انہاں دے اوپر ٹریوے نہ تو انہاں دی چر چرا ہٹ دی آواز آندی، جنگل بظاہر خاموش ہوندا ہے مگر وہ بول رہا ہوندا ہے۔ یہ جنگل زندگی گزارن والے نو پتا، جس ویلے انہوں محسوس ہویا دی آواز کو ٹھیک کر کھول یار، جلے محسوس ہویا کہ پیچھے کوئی آ رہا ہے نا، وہ رک گیا بھئی یہ کدے میرے اپنے پیروں دی آواز ہے یا کہ جی، رک کے تاں ہی پتہ لگدا ہے جنگل دے اندر، ٹھہر گیا۔ پھر اس نے کان لائے، اس نے کہا نہیں یہ تو پیچھے کوئی ہے، تے جی اس نے نگاہ ماری تو پیچھے شیر اودا تعاقب کر رہا ہے۔ اس نے کہا بھئی ہن کام خراب ہے، وہ پہلے نالو تھوڑا تیز ہو گیا، شیر دی عادت ہے تسا مٹھے ٹر سو وہ مٹھا ٹر سی، تسا تیز ٹر سو وہ تیز ٹر سی، تسا دوڑو گے وہ دوڑ پائے گا۔
یہ جتنا تیز ہویا شیر بھی اتنا ہی پچھو تیز ہویا. بالآخر اس آخیا بھی انج نہیں یہ کول بچ سکیں گا, دوڑیا شیر بھی دوڑیا. یک دم ایک درخت سامنے آیا نا موٹے تنے والا, ادو تے چڑھ گیا. شیر بھی تلے آن کے رک گیا درخت دے. دوسرے پاسے دیکھیا تے بڑی ساری ایک وڈی ساری کھائی ہے ٹویا خندق جی. اس آخیا بھی یہ تے ایک پاسو شیر ہے تے دوے پاسے کھائیے انتا ماریا گیا, تھوڑی جی اور اتیرے چڑھ گیا. اگے نا ایک اور موٹے وچو جڑی نکل دیئن, اسا تو ان سڈنے موٹا ایک لڑا, تسا کے سڈ دیو بد بد. ٹھیک ہے اس گل تے اتفاق ہو گیا الحمدللہ, باقی تے ہی ہو جائے. وہ اس نوں کھسک گیا, جس لے کھس گیا تے تھلے ہی ویدا رہا, کھسکدا ہی رہا تے تھلے ہی ویدا رہا, خطرہ لگا رہا ہے. لیکن ایویں بیٹھے بیٹھے نے بھی ہوں تو پتہ نہیں اشا ہوئی سی رات ہوئی سی کہ کراں گا, اجے تو چلو کچھ روشنی ہے سوچ بچار. شاخ جیڑی تے بیٹھا ہی ویکھیا نا تھوڑا جا اگے, معلوم ہویا کہ ماکھی لگا کھڑا ہے. ماکھی ماکھی جاندے ہو نا, شہد دا چھتا ماکھی وہ کھڑا ہے. اس آخیا لگتا تو ماکھی ہے, مکھیاں بھی کوئی نہیں, کمال نہیں ہو گیا. تھوڑ جہا کھسکیا بھی ذرا میں نے چکھ کے وینا, اور تھوڑ جہا اگے ان لائی نہ انگل تے. اس آخیا واقعی یہ تو ماکھی ہے, بڑا میٹھا تو سوادی. اور انگل لائی تے چٹیا پچھو اس نے محسوس ہوا کیونکہ کتر کتر لگی ہوئی ہے. پچھا مڑ کے ویکھیا تے جیڑی شاخ تے بیٹھا ہی اسے دے موڈ نو دو چوہے, ایک سفید تے ایک کالا کتری جان دے. اس آخیا لو جی اگے تلے شیر آئی پھر کھائی آئی, ہن جیڑی شاخ تے بیٹھا انہوں بھی پچھو چوہے لگ گئے ان کترن. یہ ایک اور خطرہ پیدا ہویا, لیکن پھر اگو ماکھی. اس آخیا چلو خیر ہے اتنے تو ماکھی چکھ لینے ہیں نا. پھر انہوں چٹن تے لگ گیا, نہ شیر دا دھیان رہا نہ کھائی دا خیال رہا, نہ کالے تے چٹے چوہے دا جیڑا او دی شاخ نو کتر رہے آن, نہ او دے دھیان رہا. ماکھی دی لذت تے شیرینی اس نو اتنا مدہوش کیتا کہ یہ سلے این شاخ ترٹی تے آواز آئی, اس سلے احساس ہویا او ہو میں تے ماکھی چٹنے جے لگا رہا تے پچھو خیال بھی کوئی نہ رکھیا. ہون شیخ صاحب فرما دین تلے ڈٹھا, پہلے شیر نے انہوں اپنے پنجے دے اندر جھپیا, او دا منکا بنیا, انہوں اس کھائی دے اندر سٹ دیتا. فرما دین ویکھو اے شیر جڑا اے موت ہے, اے کھائی جڑی اے قبر ہے, چٹا تے کالا چوہا جڑا اے دن تے رات ہے, جڑا اے دی زندگی جو گزردا جا رہا ہے گزردا جا رہا ہے مرور ایام نال, اے دی زندگی دا دھاگا چھوٹا ہوندا جا رہا ہے, مگر دنیا دی شیرینی حلاوت اور لذت اتنا اس نو اپنے اندر مستقرک کیتا ہے کہ اے نو کہیں خطرے دا احساس بھی کوئی نہیں رہ گیا. منو ان اج انسان دا حال اے ہی بنے ہوئے, پتہ بھی ہے موت بھی آنی ہے, پتہ بھی ہے قبر بھی آنی ہے, پتہ بھی ہے کہ میری زندگی دے دن رات آخر میں کتنا ہی جی لینا ہے. 70 سال 100 سال 100 سال تک اج شوگر کدا پڑن دین دی ہیں جی, کہنو کوئی بیماری تے کہنو کوئی بیماری. انہیں ہی ہونتے 60 سال اوسط عمر ہو گئی ہے اس دور دے اندر, 60 تو اتنے کو بونس ہے چی جیندہ ودا ہے, ورنہ 60 تو اگا ٹپن کوئی نہیں دین دیا. نویاں نویاں ہائی بریڈ بیماریاں ہون تا انسانا نو تو انہوں میں اگلی آ کے ہاتھ چھوڑ کے بہو, اللہ دے گھر وچ ہاتھ کھلے کر کے بہو. جڑے لے ہاتھ بننے نہ اسلے سارے کٹھے بن لے سارے نماز وچ, حالی گوڑے اتا کر کے تبارو چمبا مار کے گوڑے, کوئی نہیں کوئی چوری کریں دا ایتو مسیح تھی جو انہاں چھوڑ دے ہو. اللہ اکبر. فرمایا انسان جڑا انسان اپنی موت اور عاقبت نو یاد رکھدا ہے وہ تکیس اور دانا انسان ہے, وہ بڑا سیانا بندہ ہے کہ وہ اپنے انجام نو مد نظر رکھ کے جو حرکت کرتا ہے جو کام کرتا ہے تے او تے بڑا بے فکرا اور بے لگام جیا بندہ ہے جس نو اپنے
موت اور اپنے انجام یا اپنی آخرت والے پاسے دھیان بھی کوئی نہیں. دنیا کما لو, ادا مال بھی ہڑپ کر لو, بھاوے حلال ملے تے بھاوے حرام ملے, بھاوے چوری کرنی پوے تے بھاوے رشوت لینی پوے, بھاوے سود کھاونا پوے تے بھاوے ڈنڈی مار کے تولنا ہوے, تے بھاوے دو نمبر سودا دے کے ایک نمبر دے پیسے لینے ہوئے, یعنی حرام ویکھو تے نہ حلال ویکھو, بس اپنے بچیاں دا فیوچر برائٹ ہونا چاہیدا ہے, انہاں دا مستقبل واسطے اکٹھا کرنا چاہیدا ہے, انہاں نوں پریشانی نہ ہوے, مال آنا چاہیدا ہے جڑے پاسوں وی آندا رہے. ایمان نال دسو اج ای اپوزیشن ہے کہ نہیں؟ انج تے کرو جمعہ نہیں ٹٹدا. میں اس مسجد وچ پہلی واری آیا تے تسیں اس مسجد وچ مینوں پہلی واری ویکھیا, اگے پیچھے تو ویکھے ہو سو, اس مسجد تے پہلی واری ویکھیا, پریشان نہ ہوو. اللہ اکبر. فرمایا المال والبنون زینۃ الحیاۃ الدنیا. المال کمال. اللہ جی بس سیاح کون ہے؟ پہلے پترا دا نام نہیں لیا, پہلے مال دا نام لیا. کیوں کہ مال بعض اوقات انسان پتر کیا اپنی جان نالوں بھی زیادہ انہوں ترجیح دے لیندا ہے, اپنا آپ چھلا لے ہی مال دی جوانی نہ منجن دے سی, یہ دے نال زیادہ محبت ہوندی. اسے دی خاطر دنیا دے اندر فتنے تے فساد ہے. المال والبنون زینۃ الحیاۃ الدنیا. اے جیڑا مال تے پتر ہن, اے دنیا دی زندگی دی رونق ہن, دنیا دی زندگی تے تیرا مستقل گھر اے دنیا نہیں کوئی ہور جہان. المال والبنون زینۃ الحیاۃ الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا. ہاں جی, میں تو موقع ہے زیادہ تو زیادہ ثواب کماؤ, جتنا سبحان اللہ اکسو اپنا فائدہ. سجے موٹے والے فرشتے نو لکھائی رکھو, انو ویلا نہ بان دیو. المال والبنون زینۃ الحیاۃ الدنیا. او بندیا جڑا مال ہی تیرے ڈنگر ہیں, تیریاں گائیں ہیں, تیریاں کوٹھیاں ہیں, تیریاں کاراں ہیں, تیرے رقبے ہیں, تیرے مربے ہیں, تیریاں ماڑیاں ہیں, تیرے دفتر ہیں, تیریاں ملازمتاں ہیں. المال والبنون تیرے پتر ہیں, جوان ہیں, سونے ہیں, فرما بردار ہیں, کڑیل جوان ہیں. والی زینۃ الحیاۃ الدنیا, دنیا دی زندگی دی بہار ہیں. جمعے والے دن تے سمن دی اجازت کوئی نہیں, اے سمنا وی دنیا دی بہار ہے, تے جاگ کے قرآن سننا جنت دی بہار ہے. المال والبنون زینۃ الحیاۃ الدنیا, تے باقی رہن والا کیڑی شے بندیا. والباقیات الصالحات, باقی رہن والیاں چیزاں نیکیاں نہیں, جڑیاں نیکیاں کما کے آئیں گا, جڑیاں نمازاں پڑھ کے آئیں گا, جڑے روزے رکھ کے آئیں گا, جڑیاں حجاں زکاتاں رکاتاں تلاوتاں ریاضتاں کر کے آئیں گا, جڑا سچ بول کے آئیں گا, جڑا حلال کھا کے آئیں گا, جڑا لوکاں دے حقوق دا خیال رکھ کے آئیں گا. یہ نیکیاں باقی رہن والیاں ہیں, تے اینا چیزاں نے تینو جنت دے اندر لے جانا ہے. ہاں پتر جتنے بھی ہوں,
فخر تے رونق تے ضرور ہے تیرے واسطے دنیا دی مال جتنا ہوئے دنیا دا تیرا سبحان اللہ فرمایا اے جڑی دنیا والی زندگی لعب و لہو و زینت و تفاخر بینکم و تکاثر فی الاموال او بندیا دنیا دی زندگی تے کھیل تماشا ہے اے تے میرا مال کماونا رونقاں بناونیاں کوٹھیاں بناونیاں اللہ فرماندا ہے انہاں چیزاں تے تینوں نہیں چھڑاونا قیامت والے دن زوئین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب فرة والخيل المسومة والأنعام والحرس ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب فرمایا زوئین للناس حب الشہوات من النساء لوگاں دیاں نظراں دے اندر اللہ فرماندا ہے اساں خواہشات دی محبت مزین بنائی ہوئی ہے اے تاں بنائی ہے تاکہ آزمائش انہاں دی کرائیں ایک پاسے میں ہواں میرے نبی دا سونا فرمان ہوئے تے دوے پاسے دنیا دی رونق دا سامان دے سامنے آ جائے اساں ویہنے آئے اساں آزمانے آئے جو پروانہ کیڑے پاسے جاندا ہے رخ روشن کے آگے شمع رکھ کے وہ کہتے ہیں دیکھتے ہیں پروانہ ادھر آتا ہے یا ادھر جاتا ہے ازمائش تتا ہوں دیئے جگہ دو متقابل چیزیں موجود ہوں میں ہکے شہدے ہوں دیا تو نہیں نا امتحان ازمائش ہوں دی اللہ دا ہیک پاسو جنت دیا بہارانی دوے پاسو دنیا دیا رونکانی ہون اساں وینے آئے بھلا اے بندہ عقل مند ثابت ہوں دا یا بے وقوف زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ اللہ فرماندا ہے خواہشات دی محبت انہاں دے دلاں دے اندر مزین کیتی گئی ہے مثلا مِنَ النِّسَاءِ بیویاں نال محبت پتراں نال محبت والکناتیر المقنطرت من الذهب والفضہ سونے چاندی دے ڈھیر لگے ہوئے ہوئے ایدی خواہش ہوندی ہے کہ مینو مل جاویں والخیل المسومت والانعام والحرس تے اعلی نسل دے گھوڑے ہوئے تے اعلی نسل دیاں گائیں تے مچھیاں مل پیاں والحرس تے بڑی پھلن پھولن والیاں کھیتیاں بھی مینو مل جان میں بڑا زمیندار بن جاواں میں بڑا راٹ تے میاں متمول بن جاواں عورتاں نال محبت انجوں دیاں ہے جو حرام بھی کھا لیندا ہے اپنی بیوی دی خواہش نو پورا کرن واسطے اپنے پتراں دیاں ضرورتاں پوریاں کرن واسطے ایک بندے نے اپنے گھر دے اندر فریج لے آندا ہے یا نویں ماڈل دی گڈی آئی نال گواڈی دی بیوی نے اپنے خاوند نو آکھیا او وی تیرے نال ہکے دفتر دے اندر اس نے تے گڈی لے
ਲਈਏ ਤੇ ਤੋਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲਈ। ਉਹ ਆਖਣ ਲੱਗਾ ਨੇਕ ਬਖਤਾ ਉਹ ਤੇ ਰਿਸ਼ਵਤ ਲੈਂਦਾ ਹੈ, ਆਰਾਮ ਖਾਂਦਾ ਹੈ ਤੇ ਮੈਂ ਤੇ ਆਪਣੀ ਹਲਾਲ ਦੀ ਤਨਖਾਹ ਤੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰਨਾ। ਉਹ ਆਖਣ ਲੱਗੀ ਤੇ ਤੇਰਾ ਕੋਈ ਮਰ ਗਿਆ ਹੈ ਤੂੰ ਵੀ ਰਿਸ਼ਵਤ ਲਈ ਕਰ, ਸਾਡਾ ਵੀ ਦਿਲ ਲੱਗਦਾ ਜੋ ਗੱਡੀਆਂ ਦੇ ਝੂਟੇ ਲਈਏ। ਇੱਥਾਂ ਹੀ ਇਮਤਿਹਾਨ ਆਇਆ, ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਕੋਈ ਇਹਨਾਂ ਲੈਣਾ ਸੇ ਹੋ ਪੁਸ਼ ਗਵਾ ਤੇ ਮਿਨਲ ਨਿਸਾਏ ਵਲ ਬਨੀਨਾ। ਅਗਰ ਔਰਤ ਦੀ ਮੁਹੱਬਤ ਤੇ ਖਾਹਿਸ਼ ਨੂੰ ਪੂਰਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਹਰਾਮ ਖਾਵਣ ਤੇ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਦੁਨੀਆਂ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਤੇ ਪੂਰੀ ਹੋ ਜਾਏਗੀ, ਮਗਰ ਆਖਰਤ ਵਾਲੀ ਹਵੇਲੀ ਤੇਰੀ ਉਜੜ ਜਾਏਗੀ। ਪੁੱਤਰ ਇਹ ਜੀ ਮੇਰਾ ਸੱਤਾਂ ਲਵਾਈਆਂ ਦਾ ਇੱਕੋ ਸੱਤਾਂ ਲਵਾਈਆਂ ਦਾ ਸਮਝੇ ਦੇ ਹੋ ਬਈ, ਸੱਤਾਂ ਧੀਆਂ ਤੋਂ ਬਾਅਦ ਜੰਮਿਆ, ਲੋ ਲੋ ਕੇ ਬੜੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਮੰਨਤਾਂ ਤਰਲਿਆਂ ਨਾਲ, ਹੁਣ ਜੀ ਇਹਦੀ ਸ਼ਾਦੀ ਏ ਤੇ ਹੁਣ ਜੀ ਮੌਲਵੀ ਜੀ ਦੀ ਕਾਰੀ ਜੀ ਕੀ ਕਰੀਏ, ਇਹ ਆਦਾ ਮੈਂ ਤਾਂ ਕੰਜਰ ਨਚਵਾਉਣੇ ਸ਼ਾਦੀ ਤੇ, ਮੈਂ ਤਾਂ ਖਾੜੇ ਕਰਵਾਉਣੇ, ਮੈਂ ਤਾਂ ਖੁਸਰਿਆਂ ਦਾ ਨਾਚ ਕਰਵਾਉਣਾ। ਉਂਝ ਸਾਜੀ ਮੈਂ ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਤੇ ਬਈ ਇਹ ਨਹੀਂ ਸ਼ਰੀਅਤ ਏ ਠੀਕ, ਪਰ ਉਹ ਆਦਾ ਜੀ ਅੱਬਾ ਤੋਂ ਇਹ ਕੰਮ ਨਾ ਕੀਤਾ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਕਿਤੇ ਸਿਰ ਲੈ ਬਈ ਸਮਤ, ਮੈਂ ਸ਼ਾਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਇਹ ਜੀ ਵੇਖੋ ਨਾ ਜੀਵਤ ਇੱਕੋ ਪੁੱਤਰ ਜੀ ਤੇ ਉਸਤਾਦ ਜੀ ਕਿਵੇਂ ਗੁੰਜਾਇਸ਼ ਕੱਢੋ ਆਨਾ, ਇਹ ਉਸਤਾਦ ਦਾ ਬੇੜਾ ਹੀ ਨਾਲ ਰੋੜੂ। ਮੈਂ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਪਿਆ ਨਾ ਪੈਸੇ ਲੈ ਕੇ ਨਾ ਫਤਵੇ ਦਿੱਤੇ ਕਰੋ, ਕਲਰ ਆਖਰਤ ਆਪਣੀ ਵੇਖੀ ਕਰੋ। ਉਸਤਾਦ ਜੀ ਇਹ ਜੀ ਕੁਰਬਾਨੀ ਵਾਸਤੇ ਬੱਕਰੀ ਤਾਂ ਆਉਂਦੀ ਹੈ, ਇਹ ਤਾਂ ਪੰਨੇ ਜੀ ਕਮਜ਼ੋਰ ਜੀ, ਵੈਸੇ ਉਂਝ ਲੱਗ ਪਈ ਸੀ ਨਾ, ਇਹ 500 ਉਸਤਾਦ ਜੀ ਨਾਪ ਲਓ ਜੀ। ਉਸਤਾਦ ਜੀ ਅਗਰ ਠੀਕ, ਇਹ ਉਸਤਾਦਾਂ ਦਾ ਹੀ ਨਾਲ ਬੇੜਾ ਗਰਕ ਕਰਦੇ ਨੇ ਜੀ ਉਹ ਜੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਕੋਈ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਕੋਈ ਨਾਰਾਜ਼ ਹੋਵੇ, ਠੋਕ ਵਜਾ ਕੇ ਸਿੱਧੀ ਗੱਲ ਕੀਤੀ ਕਰੋ। ਆ ਸਾਡੀ ਥਾਰੇ ਕਹਿ ਹੋਰ ਜਵਾਬ ਕਹਿ ਕੋਈ ਨੀ ਦੇਵਣਾ। ਹਾਂ ਜੀ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਹੈ ਕੱਲ ਦਾ ਮਰਦਾ ਅੱਜ ਮਰ ਜਾਏ, ਮਗਰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦੀਨ ਨੂੰ ਕੰਡ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਮੈਂ ਵੇਖਣਾ ਆਪਣੀ ਆਖਰਤ ਵਾਲੀ ਹਵੇਲੀ ਨੂੰ, ਦੁਨੀਆ ਵਾਲੀ ਕਾਸ਼ਾ ਰਹਿ ਤੇ ਪਵੇ ਨਾ। ਜ਼ਾਲਿਕਾ ਮਤਾਉਲ ਹਯਾਤਿ ਦੁਨੀਆ, ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਇਹ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਦੁਨੀਆ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮਤਾ ਔਰ ਸਮਾਨ ਏ, ਤੇ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਉੱਤੇ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦੇ ਰਿਹਾ ਹੈ, ਵੱਲਾ ਹੋ ਇਹਨੂੰ ਹੋ ਸੁਣ ਮਾਬ ਉਹ ਬੰਦਿਆ ਤੇ ਜਿਹੜਾ ਕੁਝ ਮੈਂ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਕੀਤਾ ਇਨਸਾਨਾਂ ਵਾਸਤੇ, ਇਸ ਦੁਨੀਆਂ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਰੌਣਕਾਂ ਤੇ ਬਹਾਰਾਂ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਸੋਹਣਾ। ਇਜ਼ਾਰਾ ਆਈਤਾ ਸਮਰਾ ਆਈਤਾ ਨਈਮਾ ਵਾ ਮੁਲਕਨ ਕਬੀਰਾ, ਤੋਂ ਸਾਡਾ ਉਹ ਮੁਲਕ ਜਿੱਠਾ ਜੋ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਵੇਖਣਾ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਸਿਵਾ ਹੱਥ ਮਲਿਆਂ ਦੇ ਹੋਰ ਚਾਰਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਮਾਲ ਏ, ਜਿਹੜਾ ਸਮਾਨ ਏ, ਜਿਹੜਾ ਕੁਝ ਵੀ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ, ਇਹ ਇਮਤਿਹਾਨ ਤੇ ਆਜ਼ਮਾਇਸ਼ ਦੇ ਵਾਸਤੇ ਤੈਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਹੈ ਹਲਾਲ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਮਾਇਆ ਕਰ, ਵੱਲ ਜਿਹੜਾ ਹਲਾਲ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਮਾਉਣਾ ਹੈ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਪਣੀ ਲੋੜ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਬਚ ਵਜੇ, ਵੱਲ ਸਾਡੇ ਰਾਹ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਲੁਟਾਇਆ ਕਰ। ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਆਪਣਾ ਮਾਲ ਖਰਚ ਕਰਨਾ, ਬਾਜ਼ੇ ਬੰਦੇ ਨਮਾਜ਼ਾਂ ਤੇ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਹਨ, ਰੋਜ਼ੇ ਵੀ ਰੱਖ ਲੈਂਦੇ ਹਨ, ਪਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਾਲ ਦੇਵਣ ਦਾ ਵੇਲਾ ਆਉਂਦਾ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਅਸਲ ਇਮਤਿਹਾਨ ਇਹਨਾਂ ਦਾ ਆਉਂਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਲਈ ਸਲ ਬਿਰੋ ਅਨ ਤਵੱਲੋ ਜੋ ਹਕਮ ਕੇ ਬਲਲ ਮਸ਼ਰਕ ਵਲ ਮਗਰਬ ਵਲਾ ਕਿਲਨਲ ਬਿਰ ਮਨ ਆਮਨਾ ਮਨ ਆਮਨਾ ਬਿੱਲਾਹ ਵਲ ਯੌਮਿਲ ਆਖਿਰ ਵਲ ਮਲਾ ਇਕ
برکت ول کتاب ور نبینا وآت المال على حبه ذوی القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب. ویکھ لو علماء کو پوچھو اللہ نماز دی گل پیچھے کیتی نماز دی گل مال دے خرچ کرن دی گل پہلے اللہ ویکھو ترجمہ سنو لیس البر ان تولو وجوہکم یہ کوئی نیکی نہیں کہ منہ کرو تساں مشرق والی یا مغرب والی ایک قوم آئی وہ مشرق وال منہ کر دی آئی یہ بات آج تک بھی مشرق در منہ کر دے اسا کیتے کرنے آئے بس اسلام پورا ہو گیا کامل ہو گیا او جی عیسائی ہیں وہ مشرق در منہ کرن دے اسا پکے مومن آئے کیونکہ اسا مغرب در منہ کرن دے اتنا فرق کافی ہے کفر تے اسلام ہے اللہ دا لیس البر ان تولو وجوہکم قبل المشرق والمغرب اسلام کسی اور شاید نہ آئے یہ تے فرق پم دے او توجہ سمجھ آتی پئی ہے نا فرمایا لیس البر ان تولو وجوہکم قبل المشرق والمغرب اے آج میں تیری بان کے ویسا انشاءاللہ مڑ جمعے اینج نہ کر کے بارے سبحان اللہ ناراضگی نہیں کرنی دو ترہ سال میں نل وڈا ہو سے صحیح تو اللہ اکبر فرمایا لیس البر ان تولو وجوہکم قبل المشرق والمغرب ہاں اچھا اللہ تے نیکی کیڑی شے اللہ دا میں دسے نا ولکن البر من آمن باللہ اصل نیکی تو یہ ہے جو سارے نال بائیکاٹ کر کے جڑ جائے اللہ نال میں یعتصم باللہ فقد ہدی الی صراط مستقیم ولکن البر من آمن باللہ اللہ دی ذات نال ایمان اللہ دی صفات نال ایمان اللہ دے کمالات نال ایمان اللہ دے جمالات نال ایمان اللہ دے احسانات نال ایمان اللہ دے انعامات نال ایمان اللہ دی طاقت نال ایمان اللہ دی قدرت نال ایمان اللہ دے قانون نال ایمان اللہ دی بادشاہی تے ایمان من آمن باللہ اللہ نے ایدے فوراً بعد فرمایا والیوم الاخر فوری بعد وقت کیڑے دن دوتے ایمان لے آؤ ہاں کیونکہ لوگ موت بھول گئی دن والیوم الاخر والملائکت والکتاب فرشتیاں تے وی ایمان لے آئے کہ واقعی فرشتے موجود ہیں فرشتیاں دا سردار وی موجود ہے جدنا جبریل اور ایو جبریل میرے نبیاں تے وہی تے پیغام وی لے آندا ہے والملائکہ تے والکتابے اساں جتنیاں آسمانی کتاباں نازل کیتیاں ساریاں تے ایمان لے آئے والنبیین تے اساں جتنے نبی بھیجے ساریاں تے ایمان لے آئے مسیح تنگ پڑھائیں دے نہیں ایمان مجمل تے مفصل او تے چی چیزاں آن دیا نہیں کچھ چیزاں اور بھی ہوں دیا والقدر خیر ہی و شر ہی من اللہ تعالی والبعث بعدل وگل آگئی نا مرنا بھی ہے تے اٹھی منا بھی ہے
تے انی اٹھی کے سیدھا جنت در منہ نہیں کرنا, منہ او دو سی جنت در جیندا اللہ نے کراونا ہے, پہلے حساب کتاب دیونا ہے کتھے پھس کے آیا ہے, تے مال دا حساب تو ہونا ہی ضروری ہے. لا تزال خدما ابن آدم حتا یسأل عن اربع, جب تک تفصیلی ہو سی حساب بعد وچ, جڑے لے پہلے اٹھی کے دوڑ سی تے آسی میدان دے اندر جب تک چار گلاں دا جواب نہ دے لئی سی اللہ نے او دے قدم اگا ہلن بھی نہیں دینے, سب تو پہلے او دے کولو پوچھیا جائے گا اے جڑا مال ای من این کسبت ہو و فی ما افنیت ہو, اے کمایا کتھے آیا تے لایا کتھے آیا. اینے معمولی شے نہیں جاگ بو, سبحان اللہ. اچھا جی فرمایا میرے اوتے بھی ایمان, آخری دن تے بھی ایمان, فرشتیاں تے بھی ایمان, کتاباں تے بھی ایمان, نبیاں ساریاں تے بھی ایمان. ہن کو کے اوڑائی نماز پڑھو نہیں نہیں, روزے رکھو نہیں نہیں, ہن کو اللہ کے فرماندا ہے وا اتل مال علی حبہ ذوال قربا واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب. اللہ فرماندا ہے نیکی اس نے کمائی یا ایمانیات وچو ساری چیزاں تے ایمان لے آندا تے ول کے کیتا وا اتل مال علی حبہ, مال نال محبت وی آئی خود ساڈے نال محبت وی آئی, ہن ساڈا آڈر آیا مال خرچ کر فلانی جگہ دے اتے دے, فلانے مسافر نو دے, فلانے محتاج نو دے, فلاں مسکینہ نو دے, فلانے یتیمہ نو دے, فلانے مدرسے نو دے, فلانے پاسے مسیطان تے لا, فلانیاں جگہ دے اتے جڑے کم ملنے کی آلے اتے خرچ کریں دوائیں, وسائلینا منگنا لیا نو دے جڑے حق داروائیں, وفر رقاب گردن پھس گئی ہے او دی گردن چھڑا, یعنی غلاماں نو آزاد کروا, ہن تو دور کوئی نہیں رہ گیا, البتہ اجے دے اوپر میاں آ گئی ہے خون بہا, دیت آ گئی ہے تے او دی گردن پھس گئی ہے, یا آپ جائے گا یا خون بہا ادا کرے گا, تے او دے کول مال کوئی نہیں, ہن او دی گردن پھس گئی ہے, او دی گردن نو چھڑاون واسطے اونوں مال دی امداد دے, یا اتنا قرض اندر ڈوب گیا ہے جو میاں کہیں کم کرن جوگا بھی نہیں رہ گیا, اتنا گردن گردن مسائل چ بڈ گیا ہے, ہن اودے اُتے مال خرچ کر تے اودی گردن نو بوجھ کولو آزاد کر. اللہ فرماندا ہے جڑا بندہ ایمان لے آون تو بعد اپنا مال حلال جاد اُتے خرچ کریندا ہے اصل نیکی کماون والا ہوئے, اصل نیکی. اگو فرمایا وا اقام الصلاۃ وا آت الزکات, سال تو بعد ایک ویری اللہ اے نہیں چاہندا, او تو فرض ہے نا تیرے تے, سال دے وچ ایک ویری چلی وائی سا, اللہ آندا اے فرض ہے, مینوں اگے پیچھے لوڑ پے ونجے تے مینوں قرض دیتا کر, اے تیرا فرض ہے, اے اپنی یاد اے نہیں ٹلدا صاحب نصاب کولوں, تے جڑے میں اگے پیچھے مال خرچ کرن دی پی گل کرنا او زکات دی گل نہیں پیا کردا, او میں تیرے کول قرضہ پیا مانگنا, اقرض اللہ قرضا حسنا, فرض تے سال تو بعد ہے نا,
تے جے سال تو پہلے 12 مہینے تیری ضرورت تو زائد مال پیا رہا ہے او تا ہے 12 مہینے تو بعد دسے اگر 12 مہینے تو پہلے میرا کوئی محتاج بندہ تیرے کول آ گیا ہے کداں سیلاب آیا تے او دا مکان لڑ گیا ہے کہ بچی دی شادی کرنی آئی او دے کول خرچہ کوئی نہیں کسے دی بیماری آپریشن کراونا ہے پیسے کوئی نہیں کسے کول سردیاں دا لباس کوئی نہیں کسے کول بچیاں دے پڑھاون دی فیس کوئی نہیں کسے کول کھاون دا آٹا تے گھیو تے دالاں تے سبزیاں کوئی نہیں تو سال دا انتظار کیتی رکھسے کہ سال مکے تے میں تاں دیواں نہیں نہیں سال تو بعد او فرض ادا کر تے سال تو پہلے مینوں قرض تے دتا کر سمجھ آئی کہ نہیں آئی شاباش ہاتھ کھڑا کرو جنہاں نوں آ گئی ہے جمعہ والے دن اج میں بلاواں نہیں بلے سبحان اللہ ویکھو نا گل مقصد تے ہوندا جمعہ دا واز تے درس تاکہ تہاڈے پلے کا شے پوے ایویں ٹائم وجاونا تے نہیں ہوندا سبحان اللہ الحمدللہ اچھی گل ہے کہ گل سمجھ آ رہی ہے کوئی آخرت دے دھیان جا رہا ہے کوئی ذہن دی رو پلٹ رہی ہے کوئی دل نرم ہو رہا ہے وت سبحان اللہ وت تقریر دا فائدہ ہے تے جے دل اونے ہی رہ فے یقل ہجارت او اشد قسوتا وت تقریر دا فائدہ کوئی جس تقریر نال دل رب در مائل ہوئے دل نرم ہوئے سبحان اللہ او دا فائدہ مینوں وی تے تانوں وی اچھا جی اللہ فرماندا ہے اے جڑا ایو مال ہے جڑے ویلے والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ جڑے لوگ سونے چاندی دے ڈھیر لائی رکھ دین اج سونے چاندی دے بدلے سانو رسید ملدی مطلب نوٹ ملدا ہے یہ جڑا نوٹ ہے داں دا بیاں دا سو اے رسید ہوندی اصل مال نہیں ہوندا اس تے لکھے ہوندا ہے کہ بینک دولت پاکستان مطالبہ پر حامل ہادا کو 10 روپے ادا کرے گا اے 10 روپے دی چیک ہوندی ہے رسید ہوندی ہے روپیہ چاندی نو وکھیندا ہے او بینک وچ پیا ساڈا پیسہ جڑا سونا ہے اصل وچ اے او سونے دی سانو رسید دتی ویندی ٹھیک کاغذ مالیت نہیں مالیت سونا ہے یا چاندی ہے او سمجھ آتی پئی تے نہیں ہاں جی تا میں آکھیا بھئی تساں سو قران ادا سونا چاندی دے ڈھیر تے اسا سونا چاندی دے ڈھیر تے کوئی نہیں لائے ہوئے اسا تے پیسے دے ڈھیر لائے ہوئے اے پیسہ اسے سونے دا عوض ہے سمجھ آ رہی ہے یا نہیں اے اسے چاندی دا عوض ہے اے پیسہ کرنسی نوٹ میرے منہ تے وی دل پریشان ہو گیا پتہ نہیں کیڑی گل چکی تھی ایک کاغذ نہیں قیمتی شے قیمتی شے سونا ہے قیمتی شے چاندی ہے قیمتی شے لال جواہر ہے یاقوت ہے اس کاغذ کی کیا قیمت ہے اس تے صرف ٹھپا گورنمنٹ نے لایا ہے کہ تیرا اتنا مال ساڈے بینک وچ پیا ہے تو او اتھائی پیا ران دے تے اس چٹ نال اپنا کاروبار کر ہن بھی نہیں سمجھ آئی شکر ہے میرا اللہ سبحان اللہ بڑا دنیا نو بے وقوف بنایا چلو خیر سیاسی گلاں ایتھے کیہاں کرنی ہے اسا تے سناونا نا قران مال تے ہے نا گنیا تے ایو ویندا ہے نا این وکیندا سکہ رائج الوقت سکہ رائج الوقت کرنسی رائج الوقت کل نو نوٹ چینج ہو سکدا ہے ہزار والا 100 والا مڑ ایک ہی شے ہوئی کدی تے کوئی ڈیزائن ہوندا تے کدی اصل مال پیچھا پہ سونے دی ذات سونا ہے چاندی چاندی کاغذاں دے ڈیزائن بدلتے رہ رہے ٹھیک ہے نا ٹھپا ہونا چاہیے میں کہہ دوں نا کہ جیڑی شے ملنی اللہ دی دکان تو ملنی ہے مگر جیڑی کرنسی چلنی ہے نا اوتھے ٹھپا محمد دا ہونا چاہیے ٹھپا صحیح ہونا چاہیے نقلی کرنسی چل سکدی اپنی گرم کرو اصل کرنسی ہے جے دوتے اتباع سنت محمد دا نقشہ موجود صلی اللہ علیہ وسلم والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ یوم یحمی علیہا
فی نار جہنم فی نار جہنم فتقوا بے آجباہم و جنوبہم و ظہورہم تم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون اے دنیا دا مال ہے اصل شکل دے اندر یعنی سونا چاندی جڑے بندے نے اللہ دی راہ دے اوتے مال دا حصہ نہیں ادا کرنا اللہ فرماندا ہے یوم یوما اللہ نے جہنم دی اگ دے اندر گرم کر لینا میرے خیال اس اگ تک گرم تو ہو ہی ہوئی سی نا ایڈی مٹھی تک آئی نہیں ہونی اتھوں والی اگ تو جٹھی ہوئی نے اتھوں والی اگ دنیا دی تھوڑی جی اندر لاؤ نا تو پریشانی ہوندی یہ ککھ بھی نہیں اس اگ دے مقابلے یہ تو ایک دی جھلکی جی جہنم پیلے پیلے اٹھا جیڑے انگارے اٹھا جیڑے انگارے بندے دی کا شہرہ سی اللہ دے تیرا مال میں کٹھا کر کے آگے آگسا فرشتے نو تباہے ہو جیڑے حسین عذاب دوتے مقرر فرشتے یوہما علیہا اے دوتے آگ ذرا بالو نا انو چنگا گرم کرو گرم کرنا ہے پگارنا نہیں تو تیجی ایک لازج گرم ہو بینا ہن کیوں سی فتقوا بآجباہم وجنوبہم وظہورہم اللہ جان تھپے لاؤ انہیں دنیا دے اندر میرا تھپا نہیں لوایا انہیں دنیا دے اندر سنت دا تھپا نہیں لوایا انہیں دنیا دے اندر میری محبت دا تھپا نہیں لوایا تھپا لایا تے نے دنیا دے مال دی محبت دے تھپے لوائے اج ایہ تھپے اینو لاؤ ایدے متھے دے اوتے لاؤ جنوبہم میدیاں پسلیاں دے اوتے لاؤ وظہورہم میدی کنڈ دے اوتے لاؤ تے جڑے ویلے تھپے لوے آئے نا نال نال نہ تھے روے آئے آگا لأنفسكم اے او مال او بندیا جیڑا دنیا دے اندر اپنی ذات واسطے اکٹھا کریندا رہیا لأنفسكم تینو اس واسطے دنیا چ گلے آئی ہر شے کما کے اپنے تلے دتی رکھی آزا ما کنلتم لأنفسكم اے او مال جڑا اپنے واسطے تو اکٹھا کیتا ہی ہن فذوقوا ما کنتم تکنزون جڑا جمع کیتی رکھیا ہی اج او دا سواد چک اج او دا سواد یہ سواد ہونا اللہ دا ذوقو چکھو تو سمجھیندے ہو پے صرف چکھن دا مانا جلیبی کھانا چکھن دا مانا سون حلوا کھاونا نہیں لتر کھاون نو بھی چکھنا کھیندا جلے مرے سے نا اگلے اکثر زک اننا کا انت العزیز الکریم تو تا بڑا مکرم ہے بڑا تو تا زبردست ہے تو تا اپنے پٹھے تے ہتھ کے نو نہ رکھن دیندا اج زک اج کھلے کھا اج چس چا اج تو اے سواد لائے اللہ اونوں وی ذات کا یذوق ہو آکھیا ہے کیونکہ اد وچ کوئی لذت دا معنی نہیں ہوندا محض چکھڑا ہوندا ہے البتہ او شاید اوتے ڈیپینڈ کردا ہے او کی ہو جئیے میٹھی ہے کہ کوڑی ہے تکلیف دیون والی کہ راحت ہے جی ہو جئی او شے ہو سی وت چکھنا اور او دا ذائقہ انے طرح ہو سی اللہ فرماندا ہے انے طرح جویں اے مال اس لے تینو چکھایا وئی سی نا اے دا سواد تینو کدی چیتا ہو گیا نا تے میں دنیا دے اندر بھی آکھیا ای کل نفس ذائقۃ الموت کل نفس ذائقۃ تو اس لے ذائقے دا معنی نہ سمجھیا تو اے دا کوئی ہور معنی کیتی رکھیا اے دا معنی صرف اتنا ہی کہ ہر نفس نو موت نے چکھنا ضرور ہے
تو کو جلیبیاں لا ذائقہ بنائی رکھیا بھائی صبح لے کھمیندیاں تے دوپہر لے تے ختم ہو ویندا ذائقہ نہ تینوں اس لے دے ماننے دی سمجھ آئی آئی تے نہ اج پئی آندی اے کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا جام پی لینا ہے مگر انا تو اجے تے دور پئی اے موت اجے تے بڑی زندگی پئی اے تے اے کردیاں آخر کار موت آ گئی وغرکم باللہ الغرور شیطان دا لقب الغرور مبالغے دسی گئے الفعول بہت بڑا دھوکے بار غرور مانا دھوکا غرور مانا دھوکا دینے والا بہت بڑا دھوکے بار اللہ دا اس تینوں اس دھوکے پائی رکھیا کہ خیر ہے تو حالی نہیں مردہ حالی تو تیرے سارے ٹیسٹ جڑے آن اوکے آئے نے اللہ دا سارے ٹیسٹ تیرے اوکے آئے نے صرف اسرائیل والا ٹیسٹ تیرا جڑے لے ہونا ہے اس لیے پتہ لگنا ہے بھائی اوکے یا اگا وجن والا کام ہے لوگ مطمئن ودے ہوندے نے ایک انگریز ہائی ہوں تو مر گیا 24 گھنٹے اس دن ایکسپرٹ سپیشلسٹ ڈاکٹر اپنے نال رکھنے ہوندے ہیں اس نے کہ میں نہ موت کی میں آندی ایویں انہاں مسلماناں نے ڈرائے ہویا ہے او دے ہر شے اس انہاں چکھڑی اس کھاونی ہے ہر 2 گھنٹے بعد دا ٹیسٹ ہونا ہے اوکے جی کڈنی اوکے پھیپھڑے اوکے دل دماغ گردے سب کچھ ٹھیک سب کوئی ٹھیک دیاں رپورٹاں لے کے ستا ہے تے دے دم ہوا آئی طریقہ قرآن سننا بالکل ہوشیار ہو کے سنو فرشتے ہر ایک دی حالت ویکھ رہے ہیں کہ نہیں یہ کارکنان قضاء و قدر اللہ دیاں فوجاں لا یعلم جنود ربک الا ہو اس واسطے وہ صرف تواڈیاں گلاں نہیں لکھ دے تواڈے حال بھی لکھ دے ہاں جی تواڈے آثار بھی لکھ دے کہ تیری کسے گل دا اثر کتنا ہے نحنو نکتب ما قدموا و آثارہم و کل شیء احصیناہ فی امام مبین ہاں جی جڑے ہوندے نا آخرت نو ترجیح دیون والے دنیا لڑ جائے میرا گھر اصل وچ جنت بن جائے انہوں تیر لگے نا سینے چ تے گرن لگے تے آدھا فزت و رب الکعبہ کعبے دے رب دی قسم میں تا کامیاب ہو گیا جان ویندی بھئی آدھا میں تے کامیاب ہو گیا دوروں آیا شہر دے کنارے تو ایک بندہ دوڑدا بستی انتاقیہ دے اندر 2 رسول بھیجے پھر اللہ نے تیسرا ہی نال بھیج دیتا اتریاں رسولاں نو جھٹلا رہی ہے قوم ویکھو ای سعادت بزور بازو نیست اے وقت سعادت اللہ جنو چدے وے اے اللہ نہیں ویدہ بھی یہ چودری ہے تے اے ملوکے تے پیسے آلا ہے اے نمیں پہلو دینہ لے پاسے ٹوراں تے غریب لو پیچھے موقع دے وہاں نا اللہ دیلان تے فیصلہ کردہ ہے اللہ نیتان تے اخلاص تے فیصلہ کردہ ہے او آئے نا ہے مومن لیکن ایمان چھپائے ہویا پچھلے نبیاں دی آسمانی جڑی ہے کتاباں انہاں تو تے ایمان رکھن والا لیکن بڑا عرصہ گزر گیا کوئی رسول نہیں آیا ہون اللہ نے 2 بھیجے دونوں جھٹلایا قوم نے تے تیسرا تریاں جھٹلاویں کھڑ گئے اللہ آدا ہے شہر دے کنارے تے رہن والا ایک غریب درخان حبیب اللہ دا نام دا تے او دوڑدا آ گیا میرے رسولاں دی تائید کرن کمال نہیں ہو گیا اونوں جان پیاری کوئی نہیں جا من نقص المدینہ تے رجل یسا جمعہ کتنے بجے پڑھتے ہو پڑھتے ہوں دے ہو صحیح دسو تو صحیح کتنے بجے پڑھتے ہو جی 1:30 بجے اچھا آج فری ہے مطلب یہ سختی میرے واسطے آئی ہے سبحان اللہ اچھا سنو قرآن سنو اچھا سنو بھائی سنو قرآن کے دی گواہی سب کیتا خوش نصیب او درخان ہے یہ دیا تریفہ قیامت توڑی قرآن ہے جو دیا اے آکھو سبحان اللہ جا
من أقصى المدينة رجل يسعى دوردا دوردا بندا آ گیا جڑ ویلے آیا کہ کول ڈریا نہیں کہ کول جھکیا نہیں کہ کول پوچھیا نہیں ساری برادری تے میاں وستی تے لوگ جڑے متمولان کٹھے آن آون نال انہاں نوں آکھن لگا یا قوم تبع المرسلین فرمایا یا قوم اتبعوا المرسلین جھوٹ نہیں بول رہے انہاں دی اتباع کر لو اتبعوا اللہ یسألکم اجرا وہم مہتدون ادا ایت ایو جے ہادی ان جڑے تواڈے کول اجرت دا سوال نہیں کریں دے ہیں کوئی تواڈے کول اپنے اس توحید والے واسطے دے بدلے دے اندر تواڈے کول کوئی رقبے تے مربیاں دا سوال وی نہیں کہیں کول کوٹھی یا کاراں دا سوال وی نہیں کہیں کول سرداری یا میاں کہیں پگ یا ترے دا سوال وی نہیں او تے تانوں اللہ دا دین سناویں آئیں اللہ دی رحمت دا پیغام لیا کے ونڈن آئیں اللہ دے انعامات برکتہ تنوان کے سنا وین آئیں اتبع المرسلین مکی نہیں ہوتی تقریر درخان یا قوم کولو شروع کی تھی گل مکی نہیں ہوتی گل یہ تو ترجمے کرنے واسطے میں نے سا لینا پہنتا ہے نا درخان کی پوری تقریر اگلے سپارے کی آ گئی باوی مک گیا تے تریوی شابش بولو کدی باوی دا اخیر تے تریوی دا مٹھ پڑھے آئی نے کہیں کہیں پڑھیا ترجمے نال ترجمے نال پڑھیا نا شاباش جزاک اللہ قرآن نو پڑھو مانیا نال پڑھو تاں تا پتہ لگدا ہے تیرا رب تیرے نال کے گل کردا ہے جلے بندہ نماز پڑھے نا نماز پڑھے اس لے بندہ رب نال سرگوشیاں کردا ہے یناجی ربہ تے جس لے بندہ قرآن پڑھے اس لے رب اپنے بندے نال گلاں کردا ہے تساں نماز پڑھدے ہو رب نال گلاں کردے ہو تہاڈا دل نہیں آتا کہ رب وی تہاڈے نال کرے آتا ہے کہ نہیں جیندا دل لگدا ہے کہ میرا رب میرے نال گلاں کرے وہ ہاتھ کھڑا کرے کیا بات ہے تے مڑ سارے قرآن پڑھیا کرو اللہ دی قسم اینے قرآن پڑھو پر سمجھ کے تانوں پتہ ہوے کہ اللہ کے پیادا ہے ایڈی چاساں دی تے پتہ لگدا ہے واقعی اللہ میرے نال گلاں کر رہا ہے سبحان اللہ مٹھا کیندا ہے فرشتے نے لکھ لویں کیندا ہے اللہ اکبر اچھا جی آ گیا اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون جڑے دور وچ نبی آمن ول ہدایت دا مرکز نبی ہوندا ہے ہدایت دا مرکز عدالت دا مرکز نبی ہوندا ہے اللہ دیاں رحمتاں تے برکتاں دا ول مرکز وی اللہ دا نبی ہوندا ہے جتنیاں رحمتاں تے برکتاں تے انعام آونے ہوون امت تے بدریا نبی دے آندے ہوندے ہیں لہذا اتبعوا من لا یسألکم اجرا وہم مہتدون اگو چپ نہیں کیتی تے ادو مال یلا فطرنی وإلیہ ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا
تنی شفاعتهم شيئا ولا ينقذونا إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعوا یا قوم کل شروع ہو کے فاسمعون تک پیدا و مال یا لا عبد الذی فطرنی مال یا مینو کہ میں اس کلے دی پوجا نہ کراں جیڑا کلا مینو بناون والا ہے بناون والا کون یا بناون والے کہن نال سڑیا بھائی یہ نک میں بنائی تے اکھی توں چا بنا کن میں بنائی تے کھوپڑی توں چا بنا لتا میں بنائی تے ہاتھ چلو انج بھی نہیں جلے بناویں لگا چھڑا کسے کول مشورہ لیا آس بھائی اینو چٹا بناواں کہ کالا اینو بھورا بناواں کہ رتا اینو لما بناواں کہ چھوٹا اینو شقی بناواں سعید بناواں اینو غریب بناواں امیر بناواں کوئی مشورہ لیا آس جیڑی مشین اس آپ بنائی ہے اس بنائی ہوئی چلا نہیں سکتا بولو اینو بھوک لگ ونجے اینو زخم لگ ونجے اینو پریشانی آ جائے کوئی ضرورت پی جائے اس اپنے بنے ہویاں دیاں ضرورتاں تے لوڑاں پوریاں نہیں کر سکتا او بولو تو صحیح جیڑا کہیں دے بغیر مشورے لے دے انج وکھو وکھ نقشے بناندا ہے کہ کھربا ملین ٹریلین ایدے نالوں وی زیادہ اتے اس نے نقشے بنائے تے ایک نال دوجا نہیں رلن دیتا تھوڑا جیا نک نوں مروڑی دیتی تے شکل تبدیل ہو گئی باقی بھاویں ساری انجی ہو سی تھوڑی جیا اکھیں دے فاصلیاں دا فرق بنایا یا چھوٹیاں یا وڈیاں دا فرق بنایا تے شکل پوری دی پوری بدل گئی کسے دے ہوٹھاں نوں موٹا یا پتلا یا چھوٹا یا موٹا بنایا تے اودی پوری شکل بدل گئی کسے دی تھوڑی نو لمبا یا گول یا چوڑا چکیتا پوری شکل بدل گئی کسے دے متھے دی بناوٹ نو بدلیا پوری شکل بدل گئی کسے دے کنا دی حیات نو بدلیا تے پوری شکل بدل گئی کسے دی ریڑ دی ہڈے دے موہریاں دے اندر تھوڑی کیتی تبدیلی تے قد گوتلے اندر تبدیلی آ گئی کسے دے دماغ دے وزن دے اندر ایک سرسائی کتنا فرق پایا تے عقیل فہیم تے بے وقوف تے احمق دا فرق پیدا ہو گیا کسے نو بنایا ذرہ ذرہ تبدیلیاں نال اس نے غیر محسوس تبدیلیاں نال اتنی شکلاں بنائیاں جنہاں نو گن کوئی نہیں سکدا پھر فرماندا ہے میں صرف بناون والا نہیں جدہ میں انہاں نو مٹی کرنا ہے جدہ دوبارہ قیامت لے دے بناونا ہے میں انہاں دے ہاتھ دیاں لکیراں وی اونجے بناونیاں جیویں دنیا وچ بنائیاں بلا قادرین علی ان نسوی بنانہ کسے انسان دیا ہاتھ دیا لکیرہ دوجہ نال مل دیا پیو پتر دیا میں نہیں مل دیا سکے بھائی بہنہ دیا میں لکیرہ جیڑا ہر بندے دیا لکیرہ ہی نہیں بھول دا تو انہوں بنائی کھلا ہے بھئی وہ دیندہ ہی نہیں میں نو وہ میں نو پتر نہیں دیندہ وہ میری جولی دے اندر فلانی شاہ نہیں پہندہ وہ میری ہیں سندہ نہیں جی یہ توڑی میں کو تھوڑا جیا مطلب ایک ڈاک خانے دی پاس کدو ہور ولا ولو کے چٹھیاں نہ بھیجا بادشاہ کرے اعلان کل تو اعلان ہے کہ اے او فلانا جڑا علاقہ پہ ہے نا او فلانے وستی اور شہر والے غریباں نو پانچ پانچ مرلے ونڈ کے دے دے اے شام لاٹ پئیے سرکاری زمین ہے میں اعلان پہ کرنا مہر پہ لانا کہ پنج پنج مرلے اس بستی والے فلاں فلاں گھر نو دے دیو بادشاہ دے اعلان تو بعد او بندہ ونجے اپنے کونسل کروں ہیں سائیں بادشاہ تے اجازت دیتی ہے ناظم صاحب تواڈی وی اجازت ہے ہن میرے منہ دروے تنجے بقایا لینا ہوں میں تے نہیں پنج پنج مرلے دے ونے بادشاہ کرے اعلان ود کہیں کل دوے کہیں کل مہر لواون دی پچھن دی لوڑ ہے تُو سمندر دی آدھ تو بھی تلے تہ تسرا کدی سمندر دی سطح تلے ویکھی سمندر دے تلے بھی ایک جہان موجود ہوندا ہے
ਪਹਾੜੀਆਂ ਖਾੜੀਆਂ ਗਾਰਾਂ ਪੌਦੇ ਝਾੜੀਆਂ ਵਿੱਚ ਸਮੁੰਦਰ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦਾ ਧਾਤ ਸਰਾ ਉਹਨਾਂ ਖਾੜੀਆਂ ਤੇ ਉਹਨਾਂ ਝਾੜੀਆਂ ਤੇ ਉਹਨਾਂ ਖੁੱਡਾਂ ਤੇ ਉਹਨਾਂ ਗਾਰਾਂ ਦੇ ਤੱਲੇ ਜਿਹੜਾ ਜਹਾਨ ਰਹਿੰਦਾ ਮੈਂ ਉਹਨੂੰ ਵੀ ਜਾਣਨਾ ਤੇ ਪਾ ਲੈਣਾ। ਤੂੰ ਦੁਨੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਰਹਿ ਕੇ ਤੇ ਵਧਾ ਜੀ ਮੇਰੀ ਹੁਣ ਕੌਣ ਸੁਣਸੀ, ਮੈਨੂੰ ਹੁਣ ਪੁੱਤਰ ਕੌਣ ਦੇ ਸੀ। ਤੂੰ ਰੱਬ ਦੇ ਕਮਾਲ ਭੁੱਲ ਗਿਆ ਨਾ, ਅਸਲ ਵਿੱਚ ਤੂੰ ਕੁਰਾਨ ਹੀ ਨਹੀਂ ਪੜਿਆ, ਪੈਗੰਬਰ ਦਾ ਫਰਮਾਨ ਹੀ ਨਹੀਂ ਪੜਿਆ, ਤੂੰ ਅਸਲ ਚ ਪੁੱਠੇ ਪੁੱਠੇ ਕੰਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਲੱਗ ਗਿਆ, ਤੈਨੂੰ ਸਹੀ ਰਸਤਾ ਨਹੀਂ ਲੱਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਦੁਨੀਆ ਕਮਾਉਣ ਵਿੱਚ ਇੱਕ ਅੰਗੂਰ ਲਵਣ ਵੰਨੇ, ਆਲੂ ਲਵਣ ਵੰਨੇ, ਕੱਦੂ ਲਵਣ ਵੰਨੇ ਤੇ ਪੂਰਾ ਸਬਜ਼ੀ ਦਾ ਛੱਪਾ ਤੂੰ ਅਲਟ ਪਲਟ ਕਰ ਦੇਣਾ, ਕਿਦਾਂ ਕੀੜੇ ਹਾਲਾ ਨਾ ਲੈ ਕੇ ਆਵਾਂ, ਕਿਦਾਂ ਗਲੇ ਹੋਇਆ ਅੰਬ ਨਾ ਲੈ ਕੇ ਆਵਾਂ। ਮਗਰ ਜਿਸਲੇ ਦੀਨ ਲਵਣ ਤੁਰਨਾ, ਉਸਲੇ ਜੀ ਜਿੱਥੇ ਕੋਈ ਲੱਗਾ ਠੀਕ ਲੱਗਾ, ਉਸਲੇ ਤੇਰਾ ਨਹੀਂ ਹੱਕ ਬਣਦਾ ਕਿ ਤੂੰ ਫਰੋਲੇ ਤੇ ਤਾਕੀਦ ਕਰੇ ਕਿ ਜਿੱਥੋਂ ਖਰਾ ਸੌਦਾ ਮਿਲੇ ਉੱਥੋਂ ਲਵਾਂ। ਬੜਾ ਦੁੱਖ ਲੱਗਦਾ ਇਨਸਾਨ ਤੇ, ਬੜੀ ਹੈਰਤ ਔਰ ਅਫਸੋਸ। ਆਖਰਤ ਤੂੰ ਆਪਣੀ ਠੀਕ ਕਰਨੀ ਕਹਿ ਤੇ ਇਹਸਾਨ ਕਰਨਾ, ਚਸ਼ਮੇ ਦੀ ਪਹਾੜ ਦੀ ਚੋਟੀ ਤੂੰ ਚਸ਼ਮਾ ਨਿਕਲੇ ਨਾ, ਪਹਾੜ ਦੀ ਚੋਟੀ ਤੂੰ ਚਸ਼ਮਾ ਜਿਲੇ ਫੁੱਟੇ ਤੇ ਪਾਣੀ ਬੜਾ ਚਿੱਟਾ ਤੇ ਸਾਫ਼ ਹੁੰਦਾ। ਅੱਗਾਂ ਜਿਸਲੇ ਨਦੀਆਂ ਨਾਲਿਆਂ ਤੱਕ ਆਉਂਦਾ ਮੈਲਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਕਿਉਂ? ਪਿੱਛੋਂ ਤਾਂ ਮੈਲਾ ਕੋਈ ਨਾ ਨਿਕਲਿਆ। ਹਾਂ, ਅੱਗੋਂ ਕੱਖ ਮਿਲੇ, ਮਿੱਟੀ ਮਿਲੀ, ਗਰਦ ਗੁਬਾਰ, ਤੇ ਜੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਤੱਲੋਂ ਪਾਣੀ ਭਰੇ ਸੀ ਮਿੱਟੀ ਵਾਲਾ ਭਰੇ ਸੀ ਤੇ ਜਿਹੜਾ ਅਸਲ ਚਸ਼ਮੇ ਤੋਂ ਵੰਜ ਭਰੇ ਸੀ ਉਹ ਸੁਥਰਾ ਲਈ ਸੀ। ਤੇਰੇ ਕੋਲ ਪਹਾੜ ਚੜ੍ਹ ਨਹੀਂ ਪਿਆ ਸਕੀਂਦਾ ਨਾ, ਤੂੰ ਹੈ ਆਸਾਨੀ ਪਰਸਤੇ, ਤੂੰ ਆਨਾ ਤੱਲੋਂ ਹੀ ਕਾਸਾ ਭਰ ਲਵਾਂ, ਭਾਵੇਂ ਮਿੱਟੀ ਹਾਲੇ ਭਾਵੇਂ ਕੱਖ ਹਾਲੇ, ਉਹ ਥੋੜੀ ਜਿਹੀ ਹਿੰਮਤ ਕਰ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ, ਮਿਹਨਤ ਕਰ, ਕੁਰਾਨ ਤੇ ਸੁਨਤ ਵਾਲੇ ਚਸ਼ਮੇ ਤੇ ਜਦਾ ਪਹੁੰਚ ਗਿਆ ਤੈਨੂੰ ਅਸਲ ਦੀਨ ਮਿਲ ਗਿਆ। ਤੂੰ ਥੱਲੇ ਹੀ ਰੁਕ ਗਿਆ ਤੇ ਅੜ ਗਿਆ। ਅੱਛਾ ਜੀ, ਕਿੱਥੇ ਆਈ ਗੱਲ? ہاں فورن توحید تو بعد کیا مطلب کیدا جی میں اللہ کہ من آمن باللہ والیوم الاخر وما لي لا اعبد الذي فطرني مینوں کہ میں اودی پوجا نہ کراں جے مینوں پیدا فرمایا ہے وَإِلَيْهِ تُرْجَعُونَ تے جڑے ویلے مرنا ہے ول اسے والے پاسے سارے لوٹایا جاونا ہے میں کیوں بناواں ایو جیاں نو الہ تے میاں معبود تے حاجت روا جے میرا رحمان ارادہ کر لے بے زر میرے پیر دی تلی دے اندر کنڈا چ بھوون دا یا مینوں بخار دیون دا یا میرے سر دے اندر درد پیدا کرن دا میرا رحمان ارادہ کر لے لا پوری کائنات مل جائے میری تکلیف کوئی نہیں دور کر سکتا جی او دا ارادہ نہ آکھن لگا جی میں تواڈی مننا تا انی اذن لفی ضلال مبین ول میں کھلی گمراہی دے اندر آ ویسا سن لو انی آمنت بربکم فاسمعون کان کھول کے سن لو میں تے اللہ دے کمالاں نال ایمان لے آنا ہے جڑے ویلے اے گلاں ہوئیاں ول اہل سیر نے لکھیا ہے انہاں ماری تلوار تے اودی گردن اڈا دتی اللہ فرماندا ہے جڑے ویلے او دے خون دے قطرے پہ تلے آندے آن اساں اونوں سڈ مار کے آکھ رہے آسے کی لدخل الجنہ آ حبیب نجارا ایتھے تے تینوں تلوار لگ گئی اے مگر شہیداں دا میں مقام بنایا ہے میں انہاں نوں بغیر وقفے دے فوراً سیدھا جنت لے جاں تو چل کتھے جنت دے اندر جلے جنت چ گیا اللہ سارے نوں لے ونجے ہاتھ چھوڑو ہاتھ چھوڑو ہاتھ چھوڑو ہاتھ چھوڑ دیو گوڈے چھوڑ دیو انج کر کے مسجد وچ نہیں بویندا مان لو یقین کر لو کہ صحابی کول نہیں صاحب انج کر کے بیٹھا ای مسجد وچ ایدا کیا توک بڑندا
مسیح تے تعبدانہ انداز ہوندا جیویں ایک غلام اپنے آقا دے دربار وچ بیٹھا ہو. اچھا جی کتھے آئی گل؟ ہاں کیل دخل الجنہ جڑے ویلے جنت دے اندر گیا تے جنت دیاں رونقاں ویکھیاں جنت دیاں پہاڑاں ویکھیاں تے شہد دیاں نہراں ویکھیاں تے دودھ دیاں نہراں ویکھیاں سُتھرے پانی دیاں مہمان غیر آسنین سُتھرے پانی دیاں نہراں ویکھیاں وانہاروں من خمرن شراب سُتھرے دیاں نہراں ویکھیاں جڑے ویلے ساریاں رونقاں ویکھیاں اس ویلے آکھن لگیا یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین. کدی میری قوم نو اے پتہ ہوے آ میرے رب نے کیڑی نیکی دی وجہ تو میری ساریاں غلطیاں تے قلم پھیر دیتا وجعلنی من المکرمین تے میں غریب جے بندے نو جنت دے اندر عزت دا تاج پا دیتی. اللہ اکبر. اللہ تو وما انزلنا علی قومہ من بعدہ من جند من السماء وما کنا منزلین. چھوٹی جی وستی نو تباہ کرن واسطے کوئی اسمان نو لشکر بھیجن دی لوڑ کوئی نہیں. اللہ دا اسا صرف ایک چیخ ان کانت الا سیحتن واحدتن فاذا ہم خامدون. ایک فرشتے نے صرف چیخ ماری اس بستی دی وچ تے سارے دے دل پھٹ گئے تے چراغ زندگیاں دے بجھ. باقی رہے نام بولو مال ہی نہیں رہنا اولاد بھی نہیں رہنا تیری جان بھی نہیں رہنا باقی رہنا ہی تیرے نال ونجن والا تیرا عمل ہے. نیکیاں کمال ہے اللہ نو راضی کر لے رب رسول دے دسے ہوئے راہ تے ٹر کے زندگی گزار لے چنگا رہے. ویسے او دا ایک طریقہ اے ہا کہ اپنے مال نو اللہ دے راہ تے خرچ کر. ہن جویں میں تو ہن ویکھیا تہاڈا مدرسہ بندا پیا اے پیچھا مسجد دے سین کول پار تلے جاتی بھائی نے اے کہیں دی کوٹھی نہیں بندی بھائی اے مدرسہ بندا پیا اے وچ مہمانان رسول آسن طالب علم تے انہاں کے حاصل کرنا ہے دین دا علم حاصل کرنا چاہیے دا کہ نہیں کرنا چاہیے دا تے حاصل کرنا لے واسطے آسانیاں بھی مہیا کرنیاں چاہیے دی تاکہ بھائی کمرے دے اندر بہ کے پڑھیں باہر تے نہیں میں بہ کے دھوپ دے اندر بدلاں دے اندر سردیاں دے اندر این تے ہن نہیں علم حاصل کر سکیندا کو ریش واسطے کمرے چاہیے ہوندے بناونے چاہیے تو ٹھیک پیسے لیو ہن میرے منہ در ویتے کمال ہو گئے جلے دیون دا ویلا اٹھیو کوئی دو بندے اٹھی کو لو پھر وہ مدرسے واسطے مسجد واسطے چندہ پیچھے دے ویا اس مسجد واسطے وہ تو چولی پیچھے ہوتی اے پہلے مدرسے واسطے کرو شاباش اللہ تو دیون دی توفیق عطا فرمائے اے نو پلوتا یا بد دعا نہ سمجھو اے بڑی اعلیٰ دعا ہے کوئی آ کے اللہ تینو دیون دی توفیق دے اے تو برکت دی دعا ہے نا دیندا تو وہ ہے نا جن دے کول ہوندی ہے کوئی شے ہے انج ہے کہ نہیں اس واسطے بالکل بخل نہیں کرنا شاباش. ہاں وہ میں پڑھتا بیٹھا اللہم صلی علی سفر حضر محمد و نور نظر محمد فکر فقر محمد و علم علم محمد و عمل اصل وصل اصل نسل بزل محمد. اللہم صلی علی زہر عصر محمد حنین بدر محمد. اللہم صلی علی اصحاب ادواج انوار ادوار اتوار محمد. اللہم صلی علی اسم محمد و جسم محمد عزم محمد و بزم نظم سنت رسم محمد. اللہم صلی علی عین محمد و اذن محمد شفت محمد و ذقن امن محمد. اللہم صلی علی عطف قطف وجه
رسغ لسان محمد بیان محمد و رکبت خطبت عروت اسوت قدوت امدت محمد اللهم صل على معیار محمد و میقات محمد منوال محمد و معراج محمد تبع محمد و فرح محمد و شرح محمد تشریح محمد و تقریر محمد تنویر محمد و تعلیم محمد تنبیه محمد و تنویز محمد تجویز محمد و تحریک محمد حرکت برکت لینت جدت جہدت محمد و نبوت محمد مروت محمد و عبوت محمد رسالت محمد و دیانت محمد و امانت محمد تقوی محمد و فتوی محمد و دعوی محمد دلیل محمد و خلیل محمد برهان محمد و قرآن محمد ایمان محمد و عنوان محمد عمر محمد و عثمان محمد حبیب محمد و صدیق محمد اللهم صل وسلم و انعم و بارک ولا محمد و علی آل محمد اللہ فکر محمد و خیال محمد ماضی محمد و حال محمد جلال محمد و جمال محمد یعول محمد و مآل محمد اللهم صل وسلم و انعم و بارک ولا محمد و علی آل محمد و بارک وسلم ثم صل علیه. باوی جون 2024 بروز ہفتہ بعد نماز عشاء بمقام نزد کالج چوک پنڈی گھیپ پنڈی گھیپ کالج چوک خصوصی کتاب علامہ ابن علامہ قاری کلیم اللہ خان ملتانی صاحب ٹھیک ہے کوئی عرض نہیں میرا چھوٹا بیرایا کا پرایا دا اعلان تو ہے کوئی نا ویسے بلوچاں نو سنیا کرو چس آندی بلوچ جلے قرآن پڑھ دے ٹھیک ہے نا عصمت اللہ پڑھے تے بھاویں کلیم اللہ پڑھے تے بھاویں نعیم اللہ پڑھے جیڑے وی پڑھن قرآن پڑھن توحید سناویں ساڈیاں اکھاں وی ٹھنڈیاں تے ساڈے دل وی ٹھنڈے اسانو توحیدیاں نال وائر تے انج او تو میرے اپنے ہتھاں تے پالے ہوئے کلیم اللہ صاحب یہ تو 15 سال میرے نال چھوٹا ان تو موڈیاں تے چاہ کے بہر لے ویندا ہم شے شو چیزاں لے کے دیندا ہم دکان تو میں تو کوئی ٹینشن نہیں او دا اعلان میں ایک واری پھر چیک کرنا بھائی 22 جون نو 2024 بروز ہفتہ بعد نماز عشاء کالج چوک پنڈی گھیپ ہی نا جی میری چونکہ یہ دور علی ہے نہ کہ نیڑے علی نہیں میں اندازہ لائی بیٹھا نزد کالج چوک پنڈی گھیپ علامہ ابن علامہ قاری کلیم اللہ خان ملتانی صاحب دا بیانو سی ضرور سنے آئے انشاءاللہ فائدہ ہو سی آخر دعوانا ان الحمدللہ.